پاکستان نے امریکہ دی وڈی منگ رد کر دتی۔ پاکستان خطے وچ امن واسطے تاں امریکہ نال چل سکدا اے، پر جنگ واسطے نہیں۔ پاکستان دے ایس فیصلے دے اس خطے اتے کی اثرات ہون گے، ایہہ سب تہانوں تفصیل نال دساں گے۔ پر اس توں پہلاں تسیں ماں بولی دے سب توں وڈے پنجابی میڈیا نیٹ ورک تے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر خبر تہانوں ویلے سر ملدی رہوے۔ امریکہ دے دفاعی ہیڈکوارٹر پینٹاگون توں اک ایسی خبر آئی جیہنے پاکستان دے تجزیہ کاراں تے پالیسی میکرز نوں وی حیران کر دتا۔ خبر ایہہ سی کہ امریکہ دے Assistant Secretary of Defense for Indo-Pacific Affairs David F ہیلوے نے امریکی سینیٹ دی آرمڈ سروس کمیٹی دے سامنے ایہہ بیان دتا کہ پاکستان امریکہ نوں افغانستان وچوں نکلن توں بعد وی فضائی تے زمینی راستے دیندا رہوے گا۔ یعنی ایس خبر یا بیان دا تاثر ایہہ بنیا کہ جیویں پاکستان نے امریکہ نوں افغانستان وچوں نکلن توں بعد وی افغانستان اتے نظر یا اپنا کنٹرول رکھن لئی سہولتاں دین دا کوئی خفیہ معاہدہ کر لیا اے۔ ایہہ گل امریکی اسسٹنٹ سیکرٹری آف ڈیفنس نے اودوں کیتی جدوں اک امریکی سینیٹر نے اوہناں نوں سوال کیتا کہ افغانستان وچوں نکلن توں بعد پاکستان دی فوج تے انٹیلیجنس اداریاں توں تسیں کی توقع رکھدے او؟ اوہناں نے افغان عمل واسطے پاکستان دے کردار دی تعریف وی کیتی تے دسیا کہ اوہ پاکستان نال افغان معاملے تے مسلسل رابطے وچ رہن دا ارادہ رکھدے نیں، کیونکہ افغانستان وچ امن پاکستان دے بغیر ممکن نہیں۔ لیکن اوہناں دا ایہہ بیان پاکستان وچ خبراں دی زینت بنیا تے لوکائی سوچن تے مجبور ہو گئی کہ ڈرون حملیاں دے خلاف احتجاج کرن والا وزیراعظم عمران خان کیویں امریکہ نوں افغانستان وچوں نکلن توں بعد وی اپنے اڈے دے سکدا اے۔ پاکستان جے امریکہ نوں انج دیاں سہولتاں دیوے گا تے فیر طالبان پاکستان دا کہنا کیویں منن گے؟ ایسے معاملے تے تفصیلی گل بات لئی وزیراعظم اپنے اہم ترین وزرا دی ٹیم دے نال I S I headquarter وی گئے، جتھے اک اہم میٹنگ ہوئی۔ ایس میٹنگ وچ جو فیصلہ ہویا، دفتر خارجہ نے اپنے بیان وچ دس دتا۔ وزارت خارجہ دے بیان وچ صاف آکھیا گیا اے کہ پاکستان وچ امریکہ دا کوئی ملٹری یا ایئر بیس موجود نہیں تے انج دی جمع تفریق یا بیان توں گریز کرنا چاہیدا اے جیہدی کوئی بنیاد نہ ہووے۔ ترجمان دفتر خارجہ زاہد حفیظ چوہدری ہوراں دا مزید آکھنا سی کہ ایسا کوئی پرپوزل وی ڈسکس نہیں ہویا جیہدے مطابق کوئی ایس طرح دی گل بات کیتی گئی ہووے۔ یعنی پاکستان نے امریکی اسسٹنٹ سیکرٹری دفاع دے بیان نوں یا اس بیان توں بعد پیدا ہون والے تاثر نوں دو چار جملیاں دے نال ہی زائل کر دتا اے تے نال ہی پاکستان دی پالیسی وی واضح کر دتی اے۔ امریکہ راضی رہوے یا ناراض ہووے، پاکستان ہن امریکہ نوں لڑائی واسطے اپنا موڈھا نہیں دیوے گا، صرف افغانستان وچوں نکلن واسطے راہ دیوے گا تے اوہ پاکستان پہلے ہی دے رہیا اے۔ اک ویلا اوہ سی جدوں پاکستان اتے امریکی فوجاں آپریشن وی کر جاندیاں سن تے ساڈے لیڈر امریکہ نال اپنی سالمیت دا مدعا چکن دی بجائے مبارکباداں دیندے نہیں تھکدے سن۔ تے ہن جدوں امریکہ امید ظاہر کر رہیا اے کہ پاکستان اوہنوں اڈے دے دیوے گا تے پاکستان ولوں منہ توڑ جواب دتا گیا اے۔ ایہو جیہا جواب ایسا لیڈر ہی دے سکدا اے جیہڑا اندروں دلیر ہووے۔